ایک مکمل آیا مبارکہ تلاوت کی تھی اور ایک آیا مبارکہ کا کچھ حصہ آپ احباب کے سامنے میں عرض کیا. حق تبارک و تعالی بھی باہر کا دعا ہے مانے مسبندانہ چیز دے تیری دماغ زبان دے کلمۃ الحق جاری فرمائے. رب تعالی میں اور آپ سب عمل کی توفیق نصیب فرمائے. الحمدللہ ثم الحمدللہ. ماہ ربیع الاول شریف جاری و ساری ہے. گزشتہ تقریباً 2 جمعہ مبارک آپ احباب سرکار عالم صلی اللہ علیہ وسلم کی عظمت اور شان اور آپ دیاں نعتاں اور باتاں دے حسین عنوان دے اوپر قرآن و حدیث کی روشنی وچ کچھ محبت بھریاں گلاں سماعت کرن کی سعادت حاصل کر رہے ہو. آج بھی ایک کڑی میں بیان کرنی ہے. وہ کڑی یہ کہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم کی نبوت دیاں ختم نبوت دیاں گواہیاں زبان والیاں نے تے دتیاں زبان والیاں نے تے حضور دی ختم نبوت دا نعرہ ماریا لیکن بے زبانہ نے بھی حضور دی ختم نبوت دے نعرے مارے. یا یہ سمجھو کہ جنہاں دا بولنا صرف مشکل ہی نہیں ناممکن بھی سی. جنہاں دا بولنا ذہن و گمان تسلیم نہیں کرتا. جو تو حضور دی ختم نبوت دی باری آئی ہے انہاں پھر زبانہ نے بھی سرکار دی ختم نبوت دے نعرے مارے. اس حسین عنوان دے انشاءاللہ العزیز قرآن و حدیث دی روشنی وچ کچھ محبت بھریاں گلاں آپ سماعت فرمان دی سعادت حاصل کرو گے. حق تبارک و تعالی دی بارگاہ میں دعا ہے خالق حق کوئی بیان کرن دی مینوں تانوں سن کے عمل دی توفیق نصیب فرمائے. حضور دے غلام تو اپنی تقریر میں شروع کر دیتی ہے. اللہ وحدہ لا شریک دے ایک نبی گزرے نے جناب حضرت سیدنا سلیمان بن داؤد علیہ السلام. کیڑے نبی؟ سلیمان بن داؤد علیہ السلام. باپ بھی نبی اور بیٹا بھی نبی. رب تبارک و تعالی دی ذات پاک نے باپ کو بھی شانہ اور مقام عطا فرمائے. خالق ذوالجلال نے بیٹے کو بھی شانہ اور مقام عطا فرمائے. حضرت سیدنا سلیمان پیغمبر رب تبارک و تعالی نے آپ کو پرندیاں دی بولی عطا فرمائی. جنہاں دی بولی عطا فرمائی.
انسانوں کی بولی عطا فرمائی سی اور بالخصوص خالق نے آپ کو ہوا دے اتے بادشاہت عطا کی سی. بادشاہت ہوا دے آپ دی بادشاہت سی. آپ خود جدو بھی سفر فرمانا اپنے لشکر دے نال سفر فرمانا اس ہوا کو حکم دینا تک جدر لے کے جانا ہوندہ سی ہوا اس تخت کو اس جگہ دے پہنچا دیتی سی. یہ سمجھو جیویں ساڈے ہاتھ وچ گڈی دا سٹیئرنگ ہوئے جہڑے پاسے نوں موڑیے ساڈی اپنی مرضی. سلیمان پیغمبر کو بھی خالق ذوالجلال نے ہوا دے بادشاہت دتی سی جہڑے پاسے نوں سلیمان پیغمبر دا دل کردا سی ہوا دا رخ اس پاسے نوں موڑ چھڑدے. تخت تے سفر فرمانا کتب تفاسیر کے اندر ایک گل موجود ہے کہ بالاتفاق ایک موقع ایسا آیا آپ اپنے لشکر دے نال تخت دے نہیں بلکہ زمین دے سفر فرما ہے. زمین دے سفر ہو رہے ہیں اپنے لشکر دے نال اپنی فوجاں دے نال جا رہے ہیں. چلدیاں جو تو پہنچے نا اس وادی دے اتے جس وادی دے ارد گرد چونٹیاں دیاں بہت ساریاں پھلاں سن. چونٹیاں دے بہت سارے ٹھکانے سن. جو قریب پہنچے تے چونٹیاں وچوں جیڑی چونٹیاں دی سردار سی نا وہ بول کے انہاں چونٹیاں نوں آکھ دیے نہیں اپنیاں کھڈاں وچ لک جاؤ سلیمان پیغمبر دا لشکر آ رہا ہے کدھر اے نہ ہو تساں سلیمان پیغمبر دے لشکر سے تھلے لتاڑ دتیاں جاؤ. وہی نقشہ رب تبارک و تعالی دے قرآن نے نقشہ کھچیا ہے جیڑا آپ احباب کے اللہ دا قرآن پڑھ کے میں عرض کر لگنا ذوق نال بولو سبحان اللہ. عزیزان گرامی توجہ فرما اللہ وحدہ لا شریک دا مبارک فرمان رب ذوالجلال نے فرمایا حتی اذا اتوا علی وادی النمل. رب تبارک و تعالی دے قرآن نے دسیا جدو حضرت سیدنا سلیمان پیغمبر اپنے لشکر دے نال سفر کردیاں جدو وادی نمل دے قریب پہنچے نے. وادی نمل دے قریب پہنچے نے. نمل دا معنی چوٹی ہوندا ہے. رب تبارک و تعالی دی ذات پاک نے قرآن حکیم دے اندر اس پوری آیت سورہ مبارکہ نازل فرما دیتا ہے. اللہ نے سورہ نمل پوری قرآن دے اندر نازل کر دیتی ہے. رب دا قرآن دس رہا ہے جدو حضرت سیدنا سلیمان پیغمبر دا لشکر وادی نمل دے قریب پہنچے آئے انہاں وچوں جیڑی چوٹیاں دی سردار قالت نملا چوٹیاں دی سردار بول دیے یا ایھا النمل ادخلوا مساکنکم. چوٹیاں دی سردار گلاں پہ کر دیے اپنیاں دیگر چوٹیاں دے نال. میں نہیں کہہ رہا اللہ دا قرآن فرما رہا ہے چوٹیاں دی سردار رکھ دیے نی چوٹیوں سلیمان نبی دا لشکر پہ آتا ہے. سلیمان نبی دیاں فوجاں پیاں ہوندیاں نے. مساکنکم اپنیاں کھڈاں وچ لک جاؤ اپنیاں مکاناں دی
اندر داخل ہو جاؤ لا یحتمنکم سلیمان و جنودہ کدرے نہ ہو بے خبری دے اندر تساں انہاں لشکراں دے تھلے دبا دتیاں جاؤ تساں انہاں لشکراں دے تھلے کچل دتیاں جاؤ وہم لا یشعرون تے اس گل دا انہاں نوں پتہ ہی نہ لگے مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلامو حضرت امام رازی رحمت اللہ تعالی علیہ نے ایتھے بڑا بمب جملہ بیان کیتا ہے نقطہ دیتا ہے آپ فرماتے نے چونٹیاں نوں یہ پتہ سی کہ نہ رب دا نبی جان پٹ کے ظلم کرتا ہے نہ کسی نبی دے اصحاب جان پٹ کے ظلم کرتے ہیں چونٹیاں نوں بھی علم سی چونٹیاں بھی جان دیا سن چونکہ لا یحتمنکم چونٹیاں کلیے کدرے نہ ہوئے بے خبری دے اندر تو سن کو چل دتیاں جاؤ انہاں نوں پتہ ہی نہ لگے مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلامو ہن ویکھو رب دا قرآن دس رہا ہے حضرت سلیمان پیغمبر جان بوجھ کے ظلم نہیں کیتا حضرت سلیمان پیغمبر دے جڑے اصحاب سن وہ بھی ظالم نہیں سن وہ میرے نبی دے غلام سلیمان نبی دے اصحاب ظالم نہیں تے میرے نبی دے غلام دے اصحاب کے میں ظلم کرنے والے ہو سکتے حضور دے غلام حضور دے اصحاب جڑے نے ہو کے میں ظلم کرنے والے ہو سکتے نے مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں نانا ایک پاس سلیمان علیہ السلام ایک پاس سلیمان دا بھی امام ایک پاس سلیمان علیہ السلام دی امت ایک پاس کملی والے تاجدار دی امت وہ امت جیڑی کل امتاں دی سردار بن کے آئی ہے وجہ میں کل امتاں دی سردار حضور دی امت بن کے آئی ہے وہ میں میرے نبی دے اصحاب کل نبیان دے اصحاب دے بھی سردار بن کے آئے پتہ چلے رب تبارک و تعالی دی ذات پاک نے اللہ وحدہ لا شریک نے مدینے دے تاجدار نوں بھی بڑی شاناں عطا کیتیاں نے بڑے بڑا مقام عطا فرمائے نے جے میرے نبی دی شان اعلی ہے او میں میرے نبی دے اصحاب دی شان بھی اعلی ہے تے میرے نبی دی آل دی شان بھی اعلی سجڑوں تے بیڑیوں آج ویکھو لڑائیاں تے جھگڑے پہ ہوندے نے کوئی سرکاراں نال پیار کردے نے تے حضور دے اصحاب دے حضور دی آل دے نال محبتاں نہیں کردے کوئی حضور دی آل دے نال پیار کردے نے حضور دے اصحاب دے اتے تن و تشنیاں کردے نے کوئی حضور دے اصحاب نال پیار کردے نے حضور دی آل دے اتے گلا کردے نے الحمدللہ ساڈا اے سچا تے سچا تے کھرا اسی نعرہ مار کے رکھنے اسی الحمدللہ حضور دے بھی غلام حضور دے اصحاب دے بھی غلام تے حضور دے آل دے بھی اساں غلام میرے نبی دی شان بھی اعلی میرے نبی دے اصحاب دی شان بھی اعلی میرے نبی دی آل دی شان بھی اعلی شاعر نے اس جیل نو بیان کیتا ہے کہ کملی والے دا دربار نرالا ہے آپ نرالا ہے گھر بار نرالا ہے کملی والے دا اور دربار نرالا ہے آپ نرالا
پھر مولا علی ویکھو صدیق عمر ویکھو عثمان غنی ویکھو ویکھنا چاہندے ہو پھر مولا علی ویکھو ساڈا ایمان دے عقیدہ کیے میں نعرہ لان لگا کہ کملی والے دا اوے ہر یار نرالا کملی والے دا ہر یار نرالا آپ نرالا گھر بار نرالا کملی والے دا اور دربار نرالا آپ نرالا گھر بار نرالا میرے نبی دے غلاموں سادہ نبی بھی اونچی شان والا میرے نبی دی آل بھی اونچی شان والی میرے نبی دے اصحاب بھی اونچی شان والے سبحان اللہ جی میں پڑھ دی سیوں میں نہیں بولے سینے تا زور لا کے بولو سبحان اللہ مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں اور اللہ بتا قرآن پہ دسدا ہے 3 میل دور حج سلیمان پیغمبر دا لشکر 3 میل دور ہے چونٹی چھوٹی جی چونٹی 3 میل دور سلیمان پیغمبر دیاں گلاں باتاں سن کے تے اپنی دیگر دیاں چونٹیاں نو خبردار کر دیتا ہے مدینے دے تاجدار دے غلاموں آخر دنوں اللہ دے نبی دی شان دستا جاواں رب دے نبی دا مقام کیے اللہ دا قرآن فرماتا ہے فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّنْ قَوْلِهَا اللہ دا قرآن فرماتا ہے جدو چھوٹی نے گلاں کیتیاں نے اپنی باقی چھوٹیاں دے نال جناب حضرت سیدنا سلیمان پیغمبر نے 3 میل دور اس چھوٹی دیاں گلاں سنیاں نے اس چھوٹی دیاں گلاں سن کے حضرت سلیمان پیغمبر نے اپنے لشکر نو اطلاع دیتی ہے اللہ دا قرآن فرماتا ہے جو دوست چھوٹی نے گلاں کیتیاں نے سلیمان پیغمبر نے گلاں سن کے اللہ دا نبی اتنا ہسیا ہے آپ دے مبارک دندان وچ نور دیاں شعاعاں نکلن لگ پیاں نے سلیمان پیغمبر جدو مسکرائے نے ہسے نے سے دندان مبارک چھال مارن لگ پے نے مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں آؤ ہن بہترین نقطہ عرض کرتا جاواں اے جناب حضرت سیدنا سلیمان پیغمبر علیہ السلام دی شان ہے 3 میل دور چونٹیاں دی آواز پہ سن دے نے چونٹیاں دی آواز 3 میل دور جڑے سن دے نے انہاں دا نام سلیمان اے سلیمان نبی نشان ہے آخر دنوں اپنے نبی دا مقام دے شان دے عظمت دستا جاواں مدینے دے تاجدار دے غلاموں میرے نبی دا مقام کیے گل اپنے گولو نہیں بخاری شریف جو حدیث پاک پڑھن لگا جناب حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ دا سرکار دو عالم نے ایک بار متھا چومیا ہے متھا چوم کے میرے نبی نے فرمایا بلال میرا آج والی رات جدو میں جنت میں گیا اپنے اگے لگے تیرے چلن دیا میں نوالا سنیا نے اپنے اگے اگے تیرے چلن دیا میں آوازاں سنیا نے اور نبی دے غلاموں جتھے سرکار گئے نے جنت جیڑی ہے 7 آسماناں تو اُتے پھر 7واں آسمان پھر 6واں آسمان پھر 5واں آسمان پھر 4تھا پھر تیسرا پھر دوسرا پھر پہلا آسمان پھر زمین دے آسمان دا جڑا درمیانی فاصلہ ہے لکھاں دا فاصلہ لکھاں میل دا فاصلہ ہے تے جناب حضرت
سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ مکہ دیاں گلیاں وچ پتر دے مکہ دیاں گلیاں وچ تر والے بلال حبشی دے پیراں دیاں آوازاں جناب کملی والے تاجدار نے جنت وچ لکھاں میل فاصلے جو سن لیا نے اور نبی اپنے غلاماں دا درود و سلام کیوں نہیں سن سکدا لکھاں میلاں دے فاصلے دے حضرت بلال حبشی دے چلن دیاں آوازاں جنت وچ حضور نے سن لیا نے پھر اپنے نبی سادے غلاماں دا درود و سلام کیوں نہیں سن سکدے اوے نبی دے غلاموں 3 میل دے فاصلے تے جڑا چونٹیاں دی آواز سنے او حضرت سلیمان پیغمبر لکھاں میلاں دے فاصلے تے آسماناں تو بھی اٹھے مکے دے اندر چلا والے بلال بے کسی کساک دیاں آوازاں جنت وچ نیڑے سن دے نے او کامنا دا لال تے امت دا مزار او ساڈے نبی دی مبارک ذات او ساڈے نبی دی عظمت و شان والی ذات مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں آؤ میں ہن اپنی تقریر دے عنوان والا گیا رب تبارک و تعالی دی ذات پاک نے ساڈے نبی نو شان عطا فرمایا نے جناب حضرت سیدنا سلیمان پیغمبر دی آمد دا اعلان سلیمان پیغمبر دیا شانہ 3 میل دے فاصلے دے چونٹی نے بیان کی دیا نے تے ساڈے نبی دی آمد دے ختم نبوت دے نعرے بے زبانہ نے مار دے نے جنہوں اللہ نے زبان دیتی سی انہوں نے تے نعرے مارے مارے دے جنہوں زبان عطا نہیں سی ہوئی ختم نبوت دے انہوں نے بھی نعرے مار دیتے دے میں اگلی گل یہ پڑھنے لگا علامہ امام حاکم رحمت اللہ تعالی علیہ آپ دی کتاب المستدرک علی الصحیح ہے نبی جو حدیث پاک پڑھنے لگا جناب سیدنا حضرت ابن عمر رضی اللہ تعالی عنہ حدیث پاک روایت کرتے نے فرماتے نے کملی والے تاجدار صلی اللہ علیہ وسلم مسجد نبوی کے اندر تشریف فرمانے حضور دے غلام سرکاراں دے ارد گرد بیٹھے نے حضور دے غلاماں دی محفل لگی ہوئی ہے سرکار اپنے غلاماں دے اجتماع کے اندر بیٹھے ہوئے نے حضرت ابن عمر فرماتے نے اساں ویکھے آئے مسجد نبوی دے دروازے دے اندر ایک عربی لال رنگ دی اونٹنی دے سوار ہو کے آیا ہے لال رنگ دی اونٹنی دے چڑھ کے آیا ہے سیرت بھی بڑی سونی ہے صورت بھی بڑی سونی ہے قد کام بھی بڑا لمبا ہے تے گفتار بھی بڑی سونی کردا قد کام بھی بڑا لمبا ہے آپ فرماتے نے او عربی آیا ہے مسجد نبوی دے گیٹ دے اندر آکے اپنی سواری تو تھلے آیا ہے اپنی سواری مسجد نبوی دے باہر گیٹ وچ بننی ہے جو کہ جڑے حضور دے غلام دور دراز ہوندے سن انہاں دے سواریاں نوں بنن واسطے باہر انتظام کیتا گیا سی نبی دے غلام نے آ کے اپنے لال رنگ دی اونٹنی بننی ہے بن کے ادب دے نال محبت دے نال ہاتھ بن کے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس وچ آ کے حاضر ہو گیا ہے آ کے بیٹھ گیا ہے سرکار دو عالم دیاں محبت بڑیاں گلاں نو سماعت کرنا انہیں شروع کر دیتا ہے حضرت ابن عمر فرماتے نے تھوڑی دیر گزری ہے تھوڑی دیر بعد وہ جو لوگ آئے نے انہوں نے آ کے اطاع کر دیتا ہے جڑا اے غلام عربی آیا ہے جڑا اے اونٹنی لے کے آیا ہے اے اونٹنی اے دی نہیں
بلکہ ایک اٹھنی سادی چوری کر کے لے کے آیا ہے ایک اٹھنی چوری دی اٹھنی ہے یہ سواری یہ دی شادی ہے چوری کر کے لے کے آ گیا ہے نبی پاک دے غلاموں جو دو غلام دا مقدمہ سرکارہ دے دربار میں جو پیش کیتا گیا ہے جناب حضرت سیدنا مولا علی مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ کملی والے تاجدار صلی اللہ علیہ وسلم نے حکم دیتا حضور نے فرمایا اے علی کھڑا ہو جا اس عربی دے کول اگر اللہ دا حق ہے ادھے کولو واپس لے لے اگر رب دا حق ہے ادھے کولو واپس لے لے مطلب کی اگر ایک اونٹنی ایدی نہیں پھر ادھے کولو واپس لے لے اگر معاملہ ایدے پر آپس ہوئے اگر ایک اونٹنی ایدی ہوئے پھر ایک اونٹنی ایدے کولے رہن دے مدینہ دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں سرکارہ نے مولا دی مشکل کشان حکم دیتا ہے حضرت مولا دی مشکل کشان کھڑے ہوئے نے حجی حکم دی تعمیل کرنا ارادہ فرما رہے نے ابن عمر فرماتے نے سرکار نے اپنے اس غلام پر ویکھے آئے جدھر مقدمہ درج کرایا گیا سی ویکھے آئے مردے مردے اترو کٹ کے روئی جاندہ ہے زبان دے نال دل میں جو کچھ نہ کچھ پڑی جاندہ اکھاں جو موٹے موٹے اترو پہ نکل دینے اکھاں جو موٹے موٹے اترو نے زبان دے نال کوئی چیز پڑی جاندہ ہے مدینہ دے تاجدار نے اکے بلایا سرکار دی ذات پاک نے پوچھنا کیتا میرے نبی نے فرمایا غلاما کیوں پیارو نائے خیر دینا روڑے آئے حضور دے غلام فرماؤ دینے غلام نے کوئی جواب نہ دیتا بس اکھاں میں جو موٹے موٹے اترو نے زبان دے نال کوئی چیز دل میں جو پڑی جا رہا ہے حضور نے دوسرے بارہ پوچھنا کیتا ہے غلام روئی جا رہا ہے زبان دے نال کچھ نہ کچھ پڑی جا رہا ہے سرکار دی ذات پاک نے تیسرے بارہ پوچھنا کیتا ہے نبی دا غلام ہجے بولیا نہیں اور دل دے سنگ مارا گوا حضور نے غلام فرمودے نے ہجے وہ عربی بولیا نہیں مسجد نبوی دے دروازے کے اندر جوڑی لال رنگ دی اٹھنی سی وہ بول پئی جوڑی لال رنگ دی اٹھنی ہے وہ بول پئی وہ بول کے عرض کر دی اللہ دے نبی مینوں رب دی قسم ہے جس رب نے تینوں عزت دے کے دنیا دے مبعوث فرمایا ہے جس رب نے تینوں عزت دے کے اس دنیا دے بھیجا ہے سونیا میرا جڑا حقیقی مالک ہے او جڑا زمیناں دا بھی مالک ہے آسماناں دا بھی مالک ہے حقیقی مالک میرا او لیکن جڑا زمین دے میرا مالک ہے یہی مالک ہے سونیا میں اے دیاں اے دے جڑا الزام لایا جا رہا ہے میرا جڑا مالک ہے اے سچا ہے آن والے لوگ جھوٹے نے اے سچا ہے حضور جڑا غلام کو آیا نا اے سچا ہے تے جڑے آن والے نے جنہاں نے آگ کے مقدمہ درج کرایا ہے حضور میں چوری دی نہیں ہاں میں انہاں دی نہیں ہاں میں یہ دی زمین دے اتے میرا مالک اے ہی حضور دے غلام کو سرکار نے اپنے غلام کو اگے کیتا تے متھا چومیا چوم کے سرکار نے فرمایا غلام آتے مبارک ہوئے تیری گواہی ایک بے زبان اٹھنے نے دے دیتے تینوں مبارک ہوئے تیری گواہی ایک بے زبان اٹھنے نے دے دیتی ہے مدینہ دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں آؤ اگلیاں گلاں عرض کراں بے زبان اٹھنے نے گواہی دیتی کے میں دیتی کے دے وسیلے دے کے دے صدقے دے
سچ میں آئے چم کے میرے نبی نے فرمایا میرے غلام اس گل دی تصدیق دے ہو گئی ہے آن والے جھوٹے نے تو سچا ہے اے اٹھنی تیری ہے پر ایک دس دل دن زبان دے نال پردہ کی رہا ہے دعا کی منگدا رہا ہے چونکہ میں دیکھ رہا ہاں مدینے دیا گلیاں دے اندر تیری اس دعا نو احاطہ تحریر کرن واسطے تیری اس دعا نو فرشتے لکھن واسطے ذوق در ذوق شوق در شوق زمیناں دے اتر آئے نے تیری اس دعا نو لکھن واسطے احاطہ تحریر کرن واسطے میں ویکھ رہا ہاں مدینے دے گلیاں دے اندر آن والے فرشتیاں دا مجمع لگا ہوا دس دے صحیح پڑھیا کی یہ دعا کیڑی چیز منگی مدینے دے تاجدار دے غلاموں او عربی سرکاراں دی بارگاہ وچ عرض کردے سونیا لجپالا میں منگیا کیے سب تو پہلے میں تہاڈی ذات دے درود و سلام دے تحفے پیش کیتے پہلے تہاڈی ذات دے درود و سلام پڑھیا ہے تہاڈی ذات دے درود و سلام پڑھ کے پھر میں رب دی پاک بارگاہ وچ عرض کیتی ہے میرے مالکا تینو اس درود دا واسطہ اس درود والے محمد صلی اللہ علیہ وسلم دا واسطہ میری عزت رکھ لے مالک تو تے جاننا ہے اٹھنی میری ہے آن والے لوگ جھوٹے نے میں سچا ماں حضور دعا تہاڈی ذات سلام بھی پڑھیا ہے تہاڈی ذات دا وسیلہ بھی دتا ہے میرے نبی نے فرمایا میرے غلام آج تو ساڈی ذات دے درود بھی پڑھیا ہے ساڈی ذات دا واسطہ دے وسیلہ دے کے رب کو دعا منگیاں دی اللہ نے تیریاں دعا موڑیاں نہیں ایک بے زبان اٹھنی کونوں ساڈے وسیلے کے صدقے نال تیریاں دعائیاں اللہ نے دعائیاں نے میرے نبی نے غلاموں سرکار نے فرمایا میرے غلاماں ہن کثرت نال میں مصطفیٰ دی ذات دے درود و سلام دے قدرے پیش کردا یہ تینوں جڑی عزت ملی ہے نا حضور نے فرمایا اے میرے وسیلے سے صدقے دے نال ملی میرا وسیلہ دے کے میری ذات دے درود و سلام پڑھ کے جدو رب کو نو عزت منگی ہے نا پھر خالق ذوالجلال دی ذات پاک میں ایک بے زبان اٹھنی رب دی ذات پاک نے طاقت دے دیتی ہے طاقت لبی کے میں حضور دے وسیلہ جلیلہ دے صدقے دے نال لبی ہے تے اس اٹھنی نے نعرہ ماریا کہ لجپالا آن والے جھوٹے نے جیڑا میرا مالک ہے کل بھی سچا سی تے اج بھی سچا ہے مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں میں عرض کیتی ہے زبان والیاں نے تے گوائیاں دتیاں نے بے زباناں نے بھی میرے نبی دی ختم نبوت دے بارے مار دتے آؤ میں آخری گل عرض کردا جاواں حجت اللہ العالمین علامہ یوسف بن اسماعیل نبہانی رحمت اللہ تعالی علیہ آپ دی لکھی ہوئی کتاب جناب حضرت سیدنا بریدہ رضی اللہ تعالی عنہ حدیث پاک روایت کرتے ہیں فرماتے ہیں سرکار دی پاک بارگاہ وچ غلام حاضر خدمت ہویا ہے آ کے عرض کردا سونیا میں اسلام دی حالت وچ تواڈے کول آیا مطلب کی لجپالا کلمہ پڑھ چکا ہوں ایمان دی حالت وچ میں نعرہ مار کے گواہی دینا اللہ دے علاوہ کوئی اللہ کی عبادت نہیں محمد صلی اللہ علیہ وسلم رب دے بندے تے رب دے سچے تے سچے رسول نے پر سونیا میرا دل پیا کردا ہے میری
سارے سبز شاندار درخت جڑے نے انہاں نوں حکم فرماؤ اے تہاڈی دعوت دے لبیک وی آکھن تے تہاڈیاں گواہیاں وی دے تہاڈیاں گواہیاں دے نعرے بھی مارن نبی پاک دے غلاموں سامنے درخت دے حضور دی ذات پاک نے درخت والی اشارہ کیتا میرے نبی نے فرمایا درخت میرے کول چل گیا سرکار دی آزاد مبارک دا جانا سی حدیث دے لفظ نے درخت پہلے سجے جھکے آئے پھر کھبے جھکے آئے زمین وچوں جنا نکلیاں نے سیدھا کھڑا ہو گیا ہے اپنیاں جنا نو گسیٹدا میرے نبی دی بارگاہ وچ حاضر ہویا ہے حضور نے فرمایا درخت دس گواہی کی دینا ہے اس درخت نے نعرہ ماریا میں گواہی دینا اللہ دے علاوہ کوئی لے کے عبادت نہیں تسی اللہ دے سچے رسول میں گواہی دینا رب دے علاوہ کوئی لے کے عبادت نہیں تسی رب دے سچے تے سچے رسول گواہی دیتی اس غلام نے پھر عرض کی تھی حضور جی میں یہ آیا ہے نا انہوں حکم فرماؤ کہ واپس انہیں اپنی جگہ دے چلا جائے سرکار دی ذات پاک نے پھر حکم دیتا پھر درخت اپنی جڑاں دے نال چلدیاں اس جگہ دے اوپر پہنچ گیا جتھوں پہلے آیا سی تے جڑیاں جڑاں سن پھر اوویں زمین دے اندر پیوست ہو گئیاں نے پھر اپنی اصلی حالت وچ ہو گیا ہے جویں حضور دے حکم مبارک تو پہلے سی اس غلام نے شان ویکھی نا تے حضور دی ختم نبوت دا نعرہ لایا لا کے عرض کردا ہے سونیا ہنے گھر چلاواں جا کے تہاڈیاں اناتاں دے باتاں عظمت و شاناں اپنی قوم نو بھی جا کے سنانا وا اپنے گھر والیاں نو بھی جا کے سنانا وا حضور جی میں سن کے جا رہا ہاں ایویں اپنی قوم نو بھی اپنے گھر والیاں نو بھی لے کے تہاڈی بارگاہ وچ حاضر ہو رہے میرے نبی دے غلاموں زبان والیاں نے تے منیا گواہیاں دتیاں پر مدینے دے تاجدار دی ختم نبوت دے نعرے جڑے نے رب دی ذات پاک نے بے زباناں کو بھی مرا دیتے اللہ وحدہ لا شریک دی بارگاہ میں دعا ہے مالک اج دی حاضری اپنی بارگاہ میں قبول فرمائے اللہ تعالی رب ساریاں نو عمل دی توفیق نصیب فرمائے اگر